وچ اتنیاں چیزاں نیں اور فیر اس نوں مختلف لہجیاں نوں زباناں بنا کے پیش کیتا جاندا ہے اک سیاست دے تحت، یا فیر اوہدے وچ، اوہدے نال جیہڑا پنجابی پڑھائی لکھائی دا جیہڑا حرج ہوندا ہے، اوہ تسیں کس طرح ویکھدے ہو؟ پہلے تے لپی دے حوالے نال چٹ دے ولوں سوجھوان ایتھے آئے بیٹھے نیں۔ ساڈے ولوں اک سنیہا اودھر اپڑاؤ، بلکہ اوہ کم شروع کرو گرو نانک دیو یونیورسٹی توں علاوہ وی، کہ پاکستانی پنجاب دا وچ جیہڑا لہندا پنجاب ہے جیہڑا، ایہدی کوئی یونیورسٹی ایسی نہیں ہے جیہدے وچ پنجابی دی ماسٹر لیول دی ڈگری، بی ایس دی ڈگری اسیں اوہناں نوں دے دئیے تے اسیں اک پرچہ گرمکھی دا نہ پڑھائیے۔ یعنی ایتھے جیہڑا پنجابی پڑھدا ہے، اوہدے واسطے مسٹ ہے کہ اوہ گرمکھی اوہنوں سکھائی جاندی ہے۔ اگر اوہ پاس کردا ہے تے فیر ہی اوہنوں اسیں ڈگری دیندے ہاں۔ لیکن چڑھدے والے پاسے ایسی کوئی سانوں کوئی چیز نظر نہیں آندی۔ اگر اسیں کوئی اک سانجھ نہیں پیدا کر سکدے، گھٹو گھٹ ایہہ تے پیدا کر سکدے ہاں کہ اودھر والے جیہڑے ساڈے پنجابی نیں، اوہناں نوں گھٹو گھٹ شاہ مکھی تے آنی چاہیدی ہے۔ اک ساڈا سنیہا اوہناں تک ایہہ لازمی اپڑنا چاہیدا ہے۔ جے اک قدم اسیں چک لیا ہے تے دو چار قدم تہانوں وی چکنے چاہیدے۔ دوجی شے کہ لپی جیہڑی ہے، پنجابی لپی تے پنجابی لہجے، وڈیاں زباناں دے کئی لہجے ہوندے نیں، پر مسئلہ اودوں ہوندا ہے کہ جدوں اوہ لہجیاں نوں بولن والے اپنے ذاتی یا سیاسی کارناں پاروں اس نوں زبان دا ناں دے دیندے نیں۔ ہنے اسیں پہلے سیشن چ گل ہو رہی کہ پنجابی بولن والے 8 کروڑ نیں۔ جدوں 2003 چ ایتھے پاک سٹڈی دی کتاب چھپی نا، تے اودوں لکھیا سی پنجابی بولن والیاں دی تعداد 68% ہے، 68% ہے۔ ہن جے اسیں ویکھنے آں تے 8 کروڑ ساڈی پنجابی دی تے 2 کروڑ اوہ لہجے والے لے گئے نیں۔ اگر اسیں اوہ وی نال ملا دئیے تے ساڈی زبان کنی وڈی ہے۔ صرف زبان اپنے ذاتی فائدے واسطے، سیاسی فائدیاں واسطے، سماجی فائدیاں واسطے، اپنے رتبیاں واسطے، اپنی کوئی کسے نہ کسے نوں سیکرٹری لوان واسطے اوہ زبان دا رولا پایا گیا۔ ایہدے نال یعنی نون گھٹ ودھ 26 پنجابی دے لہجے نیں۔ اگر اسیں انج کرن لگ پئیے، ہر زبان، ہر لہجہ جیہڑا ہے اوہ اپنے آپ نوں زبان، میں اوہناں دا ناں وی نہیں لیندا، کہ ہر لہجے نوں جے اسیں زبان کہن لگ پئیے تے فیر پنجابی زبان نوں بہت خطرہ۔ اگلی واری ساڈی سینسس دے وچ 8 کروڑ دی بجائے 2 کروڑ پنجابی رہ جانے نیں، باقی تے دوجیاں زباناں والے آ جانے نیں۔ ایہہ واقعی بڑا وڈا خطرہ ہے۔ ایہدے واسطے ویسے تے کم ہو رہیا عدالتی طور تے، میاں آصف ورگے، احمد رضا پنجابی ورگے، پنجابی ادبی بورڈ ورگے عدالت دا وی بوہا کھڑکا رہے نیں اور اوہ باقاعدہ عدالتوں جتے نیں کہ جیہڑے لہجیاں the fraud لا رہے نیں، لہجیاں نوں زبان بنا بنا کے پیش کردے پئے نیں، اوہ پنجابی زبان دے نادان دوست نیں، بیوقوف دوست نیں، اوہ احمقاں دی جنت دے وچ رہ رہے نیں۔